السلام علیکم، میرا پنڈ میرا پنجاب چینل دے نال میں تہاڈا ویر محمد تنویر۔ ناظرین، اسیں پہنچے آں پنڈ غازی منارہ، ضلع شیخوپورہ۔ ایتھے سانوں بھیجیا امریکہ توں ساڈے پیارے ویر شیر پنجاب سنگھ ورک نے۔ شیر پنجاب سنگھ ورک دا نانا جی جگیر سنگھ ورک اس پنڈ دا نمبردار سی۔ فیر اوہناں نے نمبرداری چھڈ دتی سی تے جگیر سنگھ دے چھ بچے سن، تن بیٹے تے تن بیٹیاں۔ بیٹیاں وچوں اک کلونت سنگھ سی ورک تے اک بیٹی جیہڑی اے اوہناں دی جوگندر کور، جیہڑی ایتھے اس ٹائم 8 سال دیاں ہاں۔ ایہہ بابا جی جیہڑے جدوں ونڈ 47 ٹائم اجاڑا ہویا، جدوں ایتھوں سکھ جا رہے سی، جدوں حملہ ہویا تے ایہہ بابا جی اس ٹائم جنگیر سنگھ دے چبارے تے سن۔ بالکل ٹھیک، بالکل۔ ایہہ اوہناں دے چبارے تے سن تے جنگیر سنگھ جیہڑا اے اوہ شیر پنجاب سنگھ جیہڑا اے جنہاں سانوں بھیجیا، اوہدا نانا جی نیں۔ تے اوہ جنگیر سنگھ دا جیہڑا اے والد اے، اوہدا باپو جیہڑا، اوہدا ناں سی کالا سنگھ۔ تے اوہ پنج بھرا سن، جنہاں وچ اک بھرا اوہناں دا جیہڑا، اوہدا ناں اے جنگیر سنگھ ورک۔ اوہ اوہناں دے چبارے تے بابا جی جیہڑے بیٹھے ہوئے سن اس ٹائم۔ تے ایہہ پورا تہانوں پنڈ وی وکھانے آں تے چلو جنگیر سنگھ دا چبارہ وی وکھانے آں۔ بابا جی اس ٹائم گبھرو سن، جوان سن، ایہہ اوہناں دے چبارے تے، جنگیر سنگھ دے چبارے تے اس ٹائم۔ ایہہ بابا جی تہانوں دس دئیے مسیحی نیں، کرسچین نیں، تے اس ٹائم جیہڑے جوان سن۔ چلو تہانوں سارا پنڈ وکھائیے۔ اگر تسیں وی اپنا پنڈ ویکھنا تاں سانوں ایسے ویڈیو وچ کمنٹ کر کے دس دیا جے۔ باقی چلدے جانے آں تے نالے بابا جی نال گل بات سانجھ دی کرنے آں۔ چلو جی۔ پرانے پھاٹک توں بالکل سامنے پرانا جیہڑا پنڈ سی 47 توں پہلاں والا، تے بابے نال گل بات کرنے، نال سارا کجھ پچھنے آں۔ تے لو جی، تسیں گھما کے وکھاندے مندے جانا سارے شاٹ، ٹھیک اے۔ بابا جی ٹرو ہاں، ہن اپنا ناں دسو بزرگو۔ میرا ناں شانہ مسیح۔ مسیح او تسیں، تہاڈے باپو دا ناں کی بابا؟ سراج۔ اوہنوں وچ لا کے۔ سراج؟ ہاں۔ مسیح اپنی قوم اے؟ ہاں۔ اچھا بابا جی، ہن دسو، ایہہ سی ہن کی کہندے مسیت؟ دسدے جاؤ ہن سانوں۔ آہ مسجد ساری، ایہہ چھپڑ سی سارا۔ اچھا۔ ہاں، ایدھر ایدھر آبادی سی۔ آہ ورکاں دے گھر سن۔ سکھ ورکاں دے گھر سن؟ ہاں۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ صحیح اے۔ تے بابا جی، ایتھے جیہڑے سردار رہندے سن، اوہ توں ناں دسو، کیہدا کیہدا چیتا تہانوں؟ سارے ساڈے پنڈ والے۔ ساڈے ساریاں دا ناں اے۔ دسو ناں اوہناں دا۔ وڈا پہلا سی اپنا۔ ٹردے ہو مٹھے مٹھے۔ بوٹا سنگھ کول لمبرداری سی۔ بوٹا سنگھ کول؟ ہاں۔ اچھا۔ تے فیر سی اپنا، اوہ ہنجرا سن۔ اچھا۔ اوہ کہو اوہناں نوں آہندے سن۔ کہو آہندے آ، کہو، کہو اوہناں نوں۔ ہاں، کہو۔ اچھا۔ فیر آ گئی ایہناں کول، کالا سنگھیاں کول۔ اچھا۔ جنگیر سنگھیاں کول۔ فیر آ گئی۔ اچھا۔ فیر آ گئی بنتا سنگھ کول آ گئی۔ جدوں ایتھوں گئے بنتا سنگھ کول۔ اک منٹ بابا، ٹریکٹر لنگھ لین۔ اچھا، اچھا بابا جی، کی کہہ رہے سو؟ ایہہ مسجد 47 توں پہلاں والی؟ ایہہ مگروں بنی، مگروں بنی۔ ایتھے کی سی اودوں پہلاں؟ چھپڑ ہی سی۔ ایہہ سارا چھپڑ سی؟ ہاں۔ 47 توں پہلے؟ ہاں، پہلے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ بعد وچ بنی۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا، ایہہ بعد چ جیہڑا فیر مسجد بناتی اے۔ ہاں۔ تے جتھے ہن مسجد، ایتھے کی سی؟ ایتھے کھوہ ہے سی کوئی؟ نہیں، کھوہ نہیں سی۔ ہیں؟ گردوارے کھوہ سی۔ اچھا، گردوارہ اگے سی تھوڑا جیہا؟ ہاں، چل تہانوں گردوارہ وکھائیے۔ اچھا، اچھا۔ بابا، پنڈ دا ناں کی اے؟ غازی منارہ۔ ضلع کیہڑا؟ شیخوپورہ۔ شیخوپورہ۔ بابے نوں ہتھ رکھ اوئے، سدھو مینوں نال مائیک پھڑنا پیندا۔ چکنا۔ اچھا، اچھا۔ بابا جی، دسو ہن سرداراں دے ناں، ہوراں دے ناں۔ ہن تسیں سانوں مین کتھے لے کے چلے او بھلا؟ اسیں چلے آں جنگیر سنگھ دے گھر۔ جنگیر سنگھ دا جیہڑا چبارہ سی، اوس کول؟ اوتھے چلے آں۔ ٹھیک اے۔ اوتھے چلے آں۔ ٹھیک ہو، ٹھیک اے۔ ایہہ بابا کون سن جنگیر سنگھ؟ ورک۔ ورک سن؟ ورک۔ کنے بھرا سن پتا جے؟ پنج۔ پنج۔ ایہناں دے پیو دا ناں پتا کی سی؟ کالا سنگھ۔ کالا سنگھ ورک سن۔ اچھا، اوہناں چبارہ وکھان لگے سانوں، ہیں؟ ہاں۔ ٹھیک اے، ٹھیک۔ اچھا بابا، رہن سہن کیویں دا سی تہاڈے نال؟ سردار کیویں دے رہندے ہن عیسائیاں نال، مسلماناں نال؟ چنگے سلوک آ، چنگا۔ کٹدے کٹدے ہیں کہ نہیں، لڑدے نہیں سن؟ نہیں، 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 نہیں۔ آہ سدھو کول نہیں تے بدلہ لے لئیے، نال ہی آ ویکھو۔ سردار ہی آ نا نال ساڈے۔ آہو۔ جے ماریا سی تے فیر ایہدے کول پوریاں کرنے آں۔ ایہہ توں کھاتہ پورا کر لیندے۔ ایہہ توں کھاتہ پورا کر لینے آں۔ اچھا، اچھا۔ ہاں۔ بابا جی، ایتھے کر کے کی سی؟ تھوڑا دسدے جاؤ نال نال نقشہ۔ کوئی خالی تھاں سی، بے باس ہی۔ اچھا، بے باس ہی آ۔ ہاں، بے باس۔ گردوارہ کتھے کر کے سی؟ گردوارہ تینوں وکھانا، چل ٹر۔ اچھا، اگے سی۔ چل ٹر۔ لو جی، گردوارہ ساڈے آ۔ او گردوارہ صاحب دے لاگے آ۔ کیہڑا سی گردوارہ؟ آہ جی گردوارہ۔ ایہہ گردوارہ صاحب؟ ہاں جی۔ آہو جی آ۔ ہاں، ہاں۔ اچھا بابا، ایتھے گردوارہ صاحب کچا سی، پکا ہوندا سی، کیویں دا؟ نہیں، پکا سی، پکا۔ اچھا۔ تے ایتھے کھوہی ہوندی سی۔ ہاں، ہاں۔ تے ایتھے پانی سارا بھردے سن۔ اچھا، اچھا۔ ایتھے۔ آہ جیہڑا راہ کدھر نوں جان ڈیا سی؟ ایہہ رینیکے نوں جا رہیا۔ رینیکے پنڈ نوں چل جاندا اے؟ ہاں۔ ہاں نا۔ ایہہ پنڈ جاندا رینیکیاں نوں، ہیں، راہ جیہڑا؟ ہاں۔ ٹھیک اے۔ ایہہ جیہڑا ایدھر چلو، جنگیر سنگھ کے گھر۔ ہاں، اچھا، اچھا، ایہہ چوک اے، ہیں؟ ہاں جی، چوک۔ اک منٹ جی بھائی، ذرا چوک۔ اچھا ناظرین، ایہہ چوک چ اسیں آ گئے، سامنے اوہ پھاٹک اے جتھوں اسیں آئے آں اُراں نوں۔ ٹھیک اے، ایہہ سارا جیہڑا چھپڑ سی بابا، انج ای اے نا؟ ایہہ جیہڑا راہ جا رہیا سامنا، ایہہ جاندا رینیکے پنڈ نوں۔ ایہہ ہیگا جنگیر سنگھ چبارے والے کے گھر ول نوں گلی جا رہی تے ایہہ گردوارا صاحب، آؤ جی، ایہہ گردوارا صاحب ہوندا سی اودوں۔ ہاں جی بابا جی۔ ایتھے ای، ایتھے ای۔ چلو جی۔ ایتھوں دے نیں بابے۔ ایہنوں ویچنا۔ اوس ٹائم the بابا 15 سال دا سی اودوں۔ اودھر سرداراں دا گھر وکھا رہے آں، کتھے رہندے سن، اوہ گھر دسنا، لبھ کے دینا کتھے سی اوہناں دا۔ ہیں؟ آہ جنگیر سنگھ والی گلی۔ کیوں بابا، جنگیر سنگھ والی گلی؟ لو جی، لو جی بھا جی، شیرے پنجاب سنگھ، تہاڈے نانکے دے پنڈ اسیں پھردے پئے جے۔ تسیں امریکہ تے اسیں پاکستان۔ تے ساڈے نال سردار ویر جیہڑا ویکھو پاکستانی، صاحب دیال سنگھ سدھو، ایہہ وی ساڈے نال، ایہہ وی آہندا سی میں وی ویکھنا سارا کجھ کیویں کیویں ہوندے ہاں، کیویں ساڈے وڈکے رہندے ہاں سارے۔ تے ایہہ تہاڈے شیرے پنجاب سنگھ، ایہہ تہاڈا ناں وی شیرے پنجاب اے۔ میں تھوڑا ویکھن والیاں نوں دسدا، شیرے پنجاب سنگھ، ایہناں دا ناں ای شیرے پنجاب اے۔ اوہ جیویں اپنا کی سی اوہدا ناں؟ مہاراجہ رنجیت سنگھ۔ مہاراجہ رنجیت سنگھ سی نا، اوہنوں لقب ملیا سی شیرے پنجاب دا۔ تے ایہہ سردار جی جیہنے سانوں ایتھے بھیجیا نا، جیہنے ساڈے اگے فرمائش کیتی کہ میرے نانکے دے پنڈ وکھاؤ، تے ایہناں دا ناں وی شیرے پنجاب سنگھ اے۔ تے ایہہ جیہڑے نیں رندھاوے نیں، رندھاوے نیں۔ رندھاوے؟ آہو۔ اوہ لشمن سنگھ والا جیہڑا پنڈ، اوہ کون سن؟ رندھاوا۔ رندھاوا سی نا؟ آہو، ایہہ وی رندھاوے نیں۔ ماں ایہناں دی رندھاوے سی نا تے نانکے ایہناں دے ورک سن۔ اوہ برادری اجے اوتھے بیٹھی اے۔ ہاں۔ لو جی، تہاڈا پنڈ، تہاڈے نانکیاں دی گلیاں دے وچ گھمدے پئے۔ اک آہ آ گیا پرانا 47 توں پہلاں والا گھر اے۔ پچھنے آں بابے نوں ایہہ کی اے۔ جنگیر سنگھ کا گھر۔ چلو، اوتھے اگے چلو۔ لو جی، جنگیر سنگھ صاحب، اپنا شیرے پنجاب سنگھ، ایہہ تیرے نانا جی دا پنڈ تے ایہہ اوہدا گھر جیہڑا وکھان ڈئے۔ ایہہ چبارا سی، اتوں بابا چبارا ڈھا تا باقی؟ چبارا لا۔ 05 تے؟ ہاں۔ زیادہ کوریج پچھے جان۔ اچھا بابا، ایہہ سی مطلب جنگیر سنگھ دا چبارا؟ چبارا۔ اوہ جدوں ہلا جیہا ہویا، تسیں کہیا میں چبارے تے بیٹھا سی، ایسے چبارے تے بیٹھا ہویا سی؟ ایسے تے۔ تے جنگیر سنگھ کتھے سی اوس ٹائم؟ اوہ لک توں چ گئے نیں۔ اچھا، ہاں، تسیں اتر کے بھج پئے؟ فیر اسیں مارے نہ جائیے۔ ارے گلی، ہاں، بالکل ٹھیک اے۔ تے توں کتھوں اتر کے کیہڑی گلی بھجا ایں، ذرا دس نا۔ ہائے نظر، بابا ایتھے سی اودوں اوس ٹائم۔ کر ایدھر۔ بابا دا دربار۔ ایدھر اتہاس سنو نا۔ اچھا۔ آہ ڈنگراں والی حویلی اوہناں دی۔ کیہڑی سی حویلی؟ آہ لے۔ ایہہ والی؟ ہاں۔ لو جی، بھاؤ جی۔ آہ ڈنگراں دی اوہناں حویلی سی۔ لو بھا جی، شیرے پنجاب سنگھ، ایہہ جیہڑی ایتھے حویلی سی ڈنگراں والی، جتھے مجھاں بنھدے، جتھے تہانوں کیمرہ والا وکھا رہیا نا سارا کجھ، ایہہ جگہ تے مجھاں بنھیاں ہوندیاں ہن، مجھاں بنھدے ہن جی بابا۔ ایہہ سامنے جیہڑا تہاڈے نانکیاں دا گھر اے، نانے جنگیر سنگھ دا چبارا سی ایہہ جیہڑا۔ تے ایتھے ای ایہہ بابا جیہڑا، بابا جی کی ناں تہاڈا دسیا تسیں؟ شانا مسیح۔ شانا مسیح۔ بابا شانا ایہدے اتے بیٹھا ہویا سی اودوں، جدوں ایتھوں اجڑ کے گئے نا، آہندے نیں کہ اودوں ہلا ہویا، کیوں بابا جی؟ ایہہ تاں نہیں۔ جسا جسا پیا سائیڈاں توں ماڑے، تے فیر سارے مذہباں وچ لوکی ہوندے نا لٹن پٹن والے۔ اوہ پیا تے بابا جی آہ چبارے دے اتے بیٹھے آ، تہاڈے نانا جی ایہدے چبارے تے۔ کیوں بابا؟ ایہہ تاں نہیں۔ اودوں تگڑا سی، توں چڑھ جانا اتے؟ بالکل۔ ہاں، تگڑا تاں ای ظاہر بات اتے چڑھیا، اوہ تھلے آیا۔ تے بابا، ایتھے مجھاں ایہناں کنیاں کو مجھاں ہوندیاں؟ بڑا مال سی، بڑا۔ بڑا مال رکھیا سی۔ بڑا، بڑا۔ اچھا، اچھا۔ بڑا۔ ایہہ ایہناں دا چبارا اتوں ڈھا دتا؟ ڈھا دتا، لا چھڈ۔ ڈبل سی اودوں، ہیں؟ ہاں، ڈبل۔ چبارا ہوندا۔ اوتھے چبارے تے بیٹھے ساں اسیں اودوں۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ بابا، ایتھے اک تے ہو گئے نا ورک، ہور کیہڑی ذات دے ہن لوکی؟ اوہ ہنجرا سن ایتھے۔ ہنجرا سکھ وی آ سن؟ ہاں، ایدھر پر۔ ایہہ گلی سامنے اوہناں دی؟ ہاں۔ بھاؤ جی، اوہناں دی وی یار نہیں، بھاویں اوہناں کہیا چلو ویکھن گے۔ ایہہ گلی سامنے جیہڑی، ایہدے وچ اگے ہنجراواں دے گھر سن، ہنجرا سکھاں دے۔ ایہہ جیہڑی بھائی تہانوں گلی وکھا رہیا کیمرہ مین، ایتھے اوہناں دی ہنجرا تے ہاں، ہنجرا ذات دے ہن ایدھرلی سائیڈ تے۔ ایدھر آ، ایدھر اگے آ جا۔ ایدھر پرانے رہن والے نیں۔ ایدھر آ۔ اچھا بابا، ہور کوئی سرداراں دے ناں دسو۔ وڈا لابھ سنگھ سی، اوہدا پتر سی گربچن سنگھ۔ اچھا۔ اوہدے چھوٹا بنتا سی لمبر سی۔ اچھا۔ اوہدے اگے ایسرا سی۔ اوہدے دو پتر سن۔ اودھر ہوئی تو پرلے پاسے۔ دو پتر اوہدے سن۔ اگے فیر بابے کے سن۔ بابا ایدھر نوں ہو سر، توں ایہہ گھم کے ایدھر نوں۔ مکھن سنگھ سی۔ اوس پاسے ہو توں۔ اوہ جدوں گھبرا جاں گے، اودوں دے دئیں۔ آہندا بابا جی، گھبراواں گے، فیر پی لینے تیرے کولوں۔ ہاں؟ اچھا، اودوں نا فیر ایتھوں آ گئے بابے کے ورک۔ اک نا مکھن سنگھ سی۔ اچھا۔ دوجے نا سوہن سنگھ سی۔ تے اوہناں دے پتر ناں اک ناں اندر سنگھ سی تے اک ناں گرچرن سنگھ سی۔ اچھا، اچھا۔ اگے فیر اوہدا پتر سی۔ چلو کوئی نہیں گل۔ بابا جی، مینوں ایہہ دسو، تہاڈے باپو جیہڑا سی، ستار سی اوہدا ناں، ستار مسیح؟ نہیں، نہیں، سراج۔ سراج مسیح۔ ہاں۔ تے تہاڈے باپو کی کردے سن کم کار؟ اوہ ایہناں نوں، اوہناں دے پٹھے پُٹھے پاؤندے۔ کنہاں دے پاؤندا سی، تھوڑا دسو نا وچ بول کے۔ ایہناں دے؟ اوہناں دے اودھر ورکاں دے سن۔ اچھا، اچھا۔ نہیں تے تسیں ایہناں چ بارے کی کردے او؟ تہاڈی ایہناں نال کیویں سی، کوئی کیویں دا؟ اوہ منڈے منڈے سن، منڈے منڈے ست اٹھ بیٹھے سن۔ بیلی تیرے کیہڑے سن، اوہناں دے ناں دس، تیرے ہانی جیہڑے ہن۔ اک ناں سی شیشہ سی تے اک ناں ملوکا سی۔ اچھا۔ تے ترائے بیٹھے سن۔ تے کلونت سنگھ نہیں سی جاندے تسیں؟ جاندے او جیہڑا ایہدا، اوہ جنگیر سنگھ دا منڈا سی جیہڑا؟ نہیں، اوہ نہیں جاندے۔ نہیں یاد کجھ اوہدا بارے؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ بابا جی، پیار محبت کیویں دی سی؟ وسوں کیویں دی سی؟ سوہنی سی یار۔ تے جدوں بچیاں دی شادی ہوندی سی، مسلماناں دی یا عیسائیاں دی یا ایہناں دی اپنی دی، اودوں کیویں دا ہوندا سی؟ دُدھ، بالن سب کجھ دیندے سن۔ اچھا، اچھا۔ دُدھ وی دیندے سن، بالن وی دیندے سن۔ بابا، ایہناں دی پیلی کنی کو سی جنگیر سنگھ دی؟ ایہناں دے 5 مربعے سن۔ 5 مربعے زمین سی؟ کدھرلے پاسے بھلا؟ ایدھر پار سی۔ اوہ لائن کراس کر کے پرلے پاسے؟ اوہ جیہڑے پھاٹک لنگھے نا، ہاں۔ اوتھوں لنگھے تے اوہ ڈیرا اوہناں دا سی۔ ایہناں جنگیر سنگھیاں دا؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا، پرلی سائیڈ تے کہہ رہے؟ نارے ناٹکا ایسا سی۔ اچھا، اچھا۔ نارے نار سنگھ دے اوہ بڑے امیر سی۔ ہاں۔ اوہ سارے کینیڈا بیٹھے نیں۔ ہاں۔ راضی راضی گئے۔ ہاں۔ نہیں، نہیں، تسیں جنگیر کے ایہناں سپیشل ای آئے آں، تسیں ایہناں دے بارے سانوں تھوڑی معلومات ہور تے دیو۔ ٹھیک اے جناب، ایہناں دے 5 مربعے سن۔ اچھا جی۔ حویلی اوہناں دی آہ سی، ڈنگر ایتھے ہوندے سن۔ ڈنگر ایتھے بنھدے سن۔ رہائش اوہناں دی ایدھر سی۔ تے اچھا، اچھا۔ ٹھیک۔ بابا، پٹھے پُٹھے آپ ای بنھدے کہ رکھے سن بندے نال؟ نہیں، بندے رکھے سن اوہناں۔ اچھا، اچھا۔ بندے رکھے سن۔ تے بابا، ایہناں دی ایتھے کھوہی کونی سی پانی والی کوئی ایتھے کوئی؟ کھوہی سی، کتھے کر کے سی؟ اوہدے اندر اے کوئی۔ نہیں، ایہدے وچ سی چبارے، اندر چبارے دے؟ ہاں۔ اچھا، چبارے چ کھوہی آیا سی اندر، ہیں؟ ہاں۔ آہ جے تہاڈا گھر۔ چبارا تہاڈا جی۔ ایہہ چڑھدے پاسوں ایہہ گلی سانوں آئے آں، لہندے والی جیہڑی سامنے آہ گلی اگے۔ اچھا، ایتھے کھوہی سی، ہیں؟ ایتھے کھوہی سی۔ بھائی ماتا جی، تسیں جیہڑا کہندے او نا کھوہی، سارا گھر چھڈ کے تے اگے جا کے سی کھوہی۔ ایہہ گھر تہاڈا ایتھے نکر تے آ، اگے ایتھے کھوہی سی۔ جگیر سنگھ دے دوہترے پوترے کوئی جانی اے؟ 12 وجے سن جدوں شہر نوں اگ لگی سی۔ اچھا، دن دا سی ٹائم؟ ہاں، دن دا 12 وجے اگ لگی سی۔ اچھا، اچھا۔ تے فیر دنیا ہلی اے، نہیں تے ایہہ اساں ساڈی جڑاں پتال چ نیں، اساں نہیں جانا ہیگا۔ نہیں، اودوں ہل گئے نیں فیر۔ اچھا، فیر؟ فیر ذرا کوئی کھڑک ہونا تے نس جانا، کماں دا بولنا چاہیے۔ فیر ایہناں نوں آرڈر ہو گیا سچے سودے دا۔ اچھا، اچھا۔ سچے سودے۔ اپنے وی بابا جی تھوڑے دسو تسیں چبارے دا، تسیں کتنا سیانے، تسیں دس نا اپنے۔ اسیں یار گلی ٹر گئے اپنے گھر۔ گلی پے کے بچیاں دے۔ گھر ٹر گیا اپنا۔ اچھا، اچھا۔ اپنے گھر ٹر گیا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ بابا جی، جگیر سنگھ دے پوتریاں دوہتریاں نوں کجھ کہنا چاہو؟ جے اوہناں دل کردا ہوئے اپنے نانے دا گھر ویکھن نوں آؤن، امریکہ ہوندے آ۔ تے اوہ آؤن۔ شیرے پنجاب سنگھ دا ناں آ، شیرے پنجاب اوہدا ناں۔ تے تسیں لے کے آؤنے نیں، فیر نال ای آؤنا سی۔ میں لے کے آواں گا، لیکن اوہنوں دسو نا بھئی آن وچ۔ اوہ تہاڈی اجازت نال، میری پاور ایڈی کوئی نہیں، تسیں۔ نہیں، نہیں بابا جی، جدوں آن گے، اگر تہاڈی حیاتی اے، تسیں فیر انج پھراؤ گے نا، بہاؤ گے بھئی آہ تیرے گلاں گُلاں دسو گے نا سارا کجھ۔ جیوندا رہیا تے فیر۔ اوہ زندگی موت دا 1 منٹ دا سانوں وی نہیں پتا۔ ہاں۔ اچھا، اچھا۔ لو جی بھاجی شیرے پنجاب سنگھ، تسیں بابا جی دیاں امید ساریاں گلاں جیہڑیاں سنیاں، اج سانوں مائیک لیانے کوئی نہیں یاد رہے، مائیک رہ گئے گھر تے موبائل نال کم چلا رہے آں، امید آواز ریکارڈ ہوئے گی اللہ کیتا۔ تے باقی بابا جی دیاں ساریاں گلاں جیہڑیاں دس دتی تہانوں، اسیں مزید جیہڑا اے اوہ باقی جنے وی ایتھوں سکھ سردار گئے نیں، بقایا وی کوشش کرنے آں ہور وی جیہڑے گھر اگر پرانا کوئی گلیاں گُلیاں جیہڑیاں وہا دینے آں۔ باقی امید اے تہانوں جیہڑی ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگے لائک شیئر لازماً کریا کرو تے ودھ توں ودھ شیئر کریا کرو۔ اگر کوئی وی اپنا پنڈ ویکھنا چاہندا اے لہندے پنجاب والا، کوئی ایویں بزرگ چاہندا اے کہ جیہڑا بزرگ کوئی زندہ ہووے ساڈے وڈیاں دا، یعنی دادیاں پڑدادیاں دا کوئی یار بیلی، اوہدے نال مل کے اسیں ویڈیو کریے، پنڈ وہائیے، تے فیر ایسے ویڈیو وچ کمنٹ کر کے سانوں لازماً دسیا جے۔ ساڈا سکرین تے نمبر آ رہیا، اوتھے وی ساڈے نال رابطہ کر سکدے او۔ باقی جیہڑا اجے ویڈیو مکی نہیں اے، تہانوں جیہڑا باقی جیہڑا ایدھر پرانا 1947 توں پہلاں والا جیہڑا ریلوے لائن جیہڑی اوہ وی وہانے آں، پھاٹک وی، بقایا پنڈ دا جیہڑا شاٹ جیہڑا اوتھے وی ویکھیا جے، امید تہانوں پسند آئے گی۔ تے ملاں گے اک نویں ویڈیو نال، اودوں تک سانوں دیو اجازت، رب راکھا جی۔ اپنے گھر پردیسیاں وانگوں پرتن دا احساس کیوں ہے؟ لو بھا جی شیرے پنجاب سنگھ، تہانوں سارا گھر وکھایا، تہاڈے جیہڑے نانا جی دیاں گلاں ساریاں جیہڑیاں بابا جی نے جیویں جیویں سارا کجھ دسیا، تہانوں سارا گھر وکھاتا، تہاڈے گلیاں، بازار، سارا چبارا اندروں وکھاتا، باہروں۔ امید اے جیہڑا اج دا تہانوں ولاگ اچھا لگا ہووے گا۔ ناظرین، اگر تسیں وی اپنے وڈیاں دا ایویں ای ولاگ جیہڑا بنانا چاہندے او، چاہندے او کہ ساڈے وڈے جتھوں گئے سن، سانوں پنڈ وکھایا جائے، اگر گھر پرانا کھلوتا اوہ وکھایا جائے، تے ایسے ویڈیو کمنٹ کر کے سانوں دس سکدے او۔ ساڈا سکرین تے نمبر اے جیہڑا آ رہیا تے سانوں رابطہ ساڈے نال کر سکدے او۔ ویڈیو اچھی لگے، لائک شیئر لازماً کریا کرو۔ ملنے آں اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں دیو اجازت، رب راکھا جی۔